اس آیت دے حصے دے اندر معلوم ہویا کہ ایک ہے نبی اور ایک ہے امت، دوواں دا آپس دے اندر رشتہ، ایک ہے نبوت ایک ہے ابوت۔ نبوت ہو رہے، ابوت ہو رہے۔ اللہ نے فرمایا محبوبہ تیرا امت نال رشتہ نبوت دا رکھنا ہے، ابوت دا نہیں رکھنا۔ ہائے سمجھو ذرا گل نو، رشتہ نبوت دا رکھنا ہے، ابوت دا نہیں رکھنا، اس واسطے کہ وَلَٰكِن رسول اللہ، اسی تینوں بنایا ہی رسول ہے۔ سامعین محترم، اللہ تعالیٰ نے میرے محبوب علیہ السلام نو نبوت یعنی عطا فرمائی اور پھر ختم نبوت عطا فرمائی۔ ایدہ سانی کائنات دے اندر روز قیامت تک کوئی اور آ ہی نہیں سکتا۔ اس تو اگے چلو ذرا، وَلَٰكِن رسول اللہ وخاتم النبیین، اللہ نے انبیاء علیہ السلام نو نبوت عطا فرمائی، اور نبوت پتہ کتنا بڑا مقام ہے۔ اللہ دا برگزیدہ تمام کائنات، آدم تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام اور پھر روز قیامت تک تمام انسانہ دے اندروں اللہ نے او تمام پاک اور نیک دلاں دا انتخاب فرمایا جنہاں نو نبوت دے درجے تے فائز فرمانا سی۔ صاحب لالو کتنا بڑا مقام ہے۔ لیکن آدم نو بھی نبوت عطا فرمائی، شیس نو بھی، ادریس نو بھی، نوح نو بھی، ابراہیم نو بھی، اسماعیل نو بھی، پھر موسیٰ نو بھی، پھر یحییٰ نو بھی، یعقوب نو بھی، یوسف نو بھی، زکریا نو بھی، شحیہ نو بھی، عیسیٰ نو بھی، ہر نبی نو صرف نبوت ملی ہے۔ تیرے تے میرے نبی نو ختم نبوت ملی ہے۔ معلوم ہویا نبوت واسطے اعلیٰ پاک اور نیک دل چاہیے ہے، تے ختم نبوت تے پھر بدرجہ اولا پاکیزہ ہوئے گی نا۔ اس واسطے جس طرح دا مقام اس طرح دی ہستی دی بھی ضرورت سی۔ او پھر ہستی کیڑی جیڑی حضرت ابراہیم نے منگی، اللہ میری اولاد دے اندر انہوں پیدا فرما۔ اس واسطے سامعین محترم، جس طرح اللہ نے عقیدہ ختم نبوت نو بیان فرمایا اور پھر بیان فرمایا اس واسطے تاکہ قیامت تک قرآن موجود رہے، تے ایدے تے کوئی اشکال کرے تے پھر قرآن دے اندر ایدے ثبوت نظر ہونے چاہیے دینے۔ اس واسطے سامعین محترم، جس طرح اللہ نے عقیدہ ختم نبوت نو بیان فرمایا، اسی طرح ایدی حفاظت دا بھی اعلان فرمایا۔ جس طرح قرآن نو نازل فرما کے فرمایا نا، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، کہ محبوب اسیں جیڑی تینوں کتاب عطا کرانگے، وہ کتاب دی حفاظت بھی ساڑے ذمے۔ تے کی خیال ہے جس نبی دی کتاب دی حفاظت خود خدا لوے، اس نبی دی ختم نبوت دی حفاظت خدا نہیں لوے گا؟ سوال ہی پیدا نہیں ہوندا۔ اس واسطے اگر کوئی بدبخت زمانے دے اندر اٹھ کے میرے نبی دی ختم نبوت تے ڈاکہ مارے گا، پھر اللہ فرماندہ ہے جس طرح میرے نبی دی کتاب دی توہین ہوئے تو پھر میں حفاظت کرنے والے پیدا کرنا، اسی طرح میرے نبی دی ختم نبوت تے کوئی ڈاکہ مارے تو میں حفاظت کرنے والے پھر بھی پیدا کرنا۔ اور پھر تاریخ نے ویکھیا کہ میرے نبی تو بعد اللہ نے پھر ادا اس طرح دا دنیا ہستی تو انہوں مٹایا کہ رہندی دنیا تک اللہ رب ذوالجلال اس جھوٹے مدعی اور نبوت دا دعویٰ کرن والے دے نال جڑا ٹکر لے گا او دا چرچا زمانے دے اندر کرے گا۔ اور پھر تاریخ نے ویکھیا اور حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جس وقت اس دنیا تو رحلت فرما گئے، آپ دے دنیا تو جان تو بعد سب تو پہلے سیدنا صدیق اکبر، مسلمانہ دے پہلے خلیفہ اول و بلا فصل حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہما دے دورہ خلافت دے اندر اسود اسنی نے یمن دی سرزمین تے نبوت دا اعلان کیتا۔ اور پھر اگر میں اس طرح کما تے بجا ہوئے گا، اللہ نے ختم نبوت دے حفاظت واسطے وقت دے غازی خالد نو پیدا فرمایا۔ ہاں توجہ میرے وال رکھنا، جن نے جس جگہ تے جس زمانے دے اندر بھی نبوت دا اعلان کیتا،
اپنی جھوٹھی نبوت لوگاں دے سامنے پیش کی تھی، اللہ نے اس بدبخت جھوٹے مدعی اور جھوٹی نبوت دے اعلان کرنے والے دے سامنے وقت دے غازی خالد جیسے نو کھڑا کیتا اور دنیا نو سبق دیتا کہ ختم نبوت لاوارث نہیں، جس طرح قرآن لاوارث نہیں اس طرح ختم نبوت بھی لاوارث کوئی نہیں۔ تسی ویکھ لو تاریخ اٹھا کے، سیدنا صدیق اکبر دے دور خلافت دے اندر نبوت دا اعلان ہویا۔ یمن دی سرزمین دے جس وقت اسود اسنی نے نبوت دا دعویٰ کیتا تے یمن دی سرزمین دے اندروں ایک اللہ والا اٹھیا، اس اسود اسنی دے سامنے او دے نال ٹکر لئی جیدا نام حضرت ابو مسلم خولانی رحمت اللہ تعالی علیہ۔ انہوں نے اس اسود اسنی دے نال ٹکر ایسی لئی کہ اج تک تاریخ دے اوراق دے اندر موجود ہے کہ ایسی ٹکر لئی خود اگ دے اندر جانا برداشت کیتا، جناب ابراہیم دی سنت نو زندہ کیتا، لیکن ختم نبوت تے سمجھوتا نہیں کیتا۔